مسلمان بھائیوں رب کائنات نے میرے نبی نو کتنی شان عطا فرمائیاں نے اے ساریاں گلاں کدوں سمجھ آوندیاں نے حضرت سلطان بہو رحمت اللہ تعالی علیہ آپ نے فن کر چھوڑیے آپ فرماندے نبی کریم دی محبت رسینے دے اندر ہوئے گی نا رسول اللہ دا پیار ہوئے گا نا اے تینوں گلاں پھر سمجھ آن گیاں آپ کی فرماندے نے اس زمانے والے ہو یاد رکھے آجے او تیری تسبیح پھری پر دلے نہ پھر آیا نہیں بڑی ٹھنڈی داد یار جنہی شوق نہ بولو سبحان اللہ تسبیح پھری تے او یارو دل نہ پھر آ اتے کی لینا ہی تسبیح نو پھڑ کے چل کٹے پر ایک جینا کھٹیا اتے کی لینا ہی چلیا اے وڑ کے علم پڑھیا پر اے یارو ادب نہ سکھیا اتے کی لینا ہی علم نو پڑھ کے جاگ بنا دودھ اے جمے دے نہیں تے باویں لالے ہو بڑے کرے اے کر کے بہت مہربانی کر سارے کہہ دو سبحان اللہ مسلمان بھائیوں میرے نبی کریم نال پیار کرنے والے ہو حضور دے غلام ذرا توجہ کرے آجے میرے نبی دیاں شانہ کتنی بے مثال نے حضرت جناب سلیمان فارسی اے میرے نبی کریم دا دیوانہ ہے جنہ سرکار مصطفیٰ نو منے آئے نا جنہ میرے نبی دیاں شانہ نو سلام کیتا ہے اللہ کریم نے نوازیا کے لئے بڑی توجہ کرنا حضرت جناب سلمان فارسی آپ مدائن دے گورنر بن گئے نے جدو آپ مدائن دے گورنر بنے آپ دے رشتہ دار ریلیٹیو آپ دے گھر والے آپ نو ملن واسطے گئے نے حضرت سلمان دے گھر والے دسے آئے حضرت سلمان تے بکریاں چران گئے نے اور رشتہ دار چل دے حضرت سلمان دے پیچھے ٹر گئے نے توجہ ہے نا سب دے اور رشتہ دار جناب سلمان دے پیچھے ٹر گئے نے انہاں تکیہ کیے جناب سلمان آپ بکریاں چران دے پہنے گورنر ہو کے آپ بکریاں پہ چران دے نے انہاں سوال کیتا اے سلمان تو اپنی ماں نو چھڑ دیتا ہے اپنے باپ نو چھڑ دیتا ہی اپنے خاندان نو چھڑ دیتا ہی اپنا قبیلہ چھڑ دیتا ہی او مسلمان دے نبی دا تو کلمہ پڑھ لے آئے تینوں ملیا کیے حضرت سلمان نے فرمائے پوچھن والے ہو مینوں محمد کریم دی غلامی قبول کر کے ملیا کیے آپ نے اپنی انگل دا اشارہ کیتا ہے دوستان گرامی قدر ایک پرندیاں دا قافلہ جا رہا سینا انہاں چ ایک پرندہ جناب سلمان دی ہتھیلی اتے آ کے بیٹھ گیا آپ نے ہرنیاں والی اشارہ کیتا ہے ایک ہرنی جناب سلمان دے قدمہ میں چاہ گئی رشتہ دار حیران ہو کے سوال کر دے رہے اے سلمان اے مقام کدوں ملے آئے فرمایا نمازاں بھی پڑھیاں نے روزے بھی رکھے نے حجاں بھی کیتیاں نے زکاتاں بھی دتیاں نے لیکن اے سارا کام انہاں دی وجہ تو نہیں بلکہ جدوں دا میں یار دا ہو گیا اے ساری کائنات پھر میری ہو گئی جدوں دا میں یار دا ہو گیا نا اے ساری کائنات پھر میری ہو گئی ہے حضرت میاں محمد بس رحمت اللہ تعالی علیہ آپ اس موقع تے بولے تے بڑی سونی گل کی تھی آپ فرماندے نے جے تو چاہنا ہے مسکرا کے بول دو یار سبحان اللہ بڑی مہربانی آپ فرماندے نے جے تو چاہنا ہے او وحدت رب دی تے تو مل مرشد دیا تلیا او مرشد نظر کرم دی چاکر سے او کھڑ ویسن اے دل دیا کلیا سینہ ٹھریا تے پیار نہ بول چھڑو سبحان اللہ